میں دربار تے پہنچ گیا جی، بابے دے تے۔ تے ہن میں جا رہیا بابے ہوراں کول۔ تھوڑی دیر تے تیرے نال رابطہ کرنا، ٹھیک اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بابے کڑے شاہ نوں ملنا اے جی۔ ایتھے بیٹھ جاؤ جی۔ کی گل اے تہانوں؟ بابے نال سانوں تھوڑا جیہا کم اے، اوہدے کول دم درود کراونا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ چلو ٹھیک اے، تہانوں پرچی دے دینے آں۔ ہاں جی، دے دیو۔ مل لو بابے ہوراں نوں۔ تیرا ناں کی اے؟ میرا ناں اے اظہر۔ کتھوں آیا ایں؟ میں نال دے پنڈ چوں آیا۔ بابے ہوراں دا ناں سنیا، میں آکھیا بابے ہوراں کول کوئی آج دم درود کروا آواں۔ چلو تہاڈی ملاقات کرا دینا، ٹھہرو، بابے ہوری اجے کم تے ہن، مرید اوہدے آئے بیٹھے بابے ہوراں دے۔ چلو ہو جاندے نیں، مڑ تہانوں بھیج مینوں پرچی کٹ تے دے دینا، فیر پہلا نمبر میرا ہی لگ جاسی بابے ہوراں کول۔ چلو ٹھیک اے، فیس دیو نا، تہانوں پرچی دے دینے۔ فیس دے دینا۔ آ لو جی۔ چلو آپ لڑ تے بیٹھ جاؤ۔ ٹھیک اے جی، میں اوتھے جا تے بہہ جانا، جتھے بابے ہوراں بلایا میں اوتھے چلا جانا۔ ابا جی، مرید آئے بیٹھے نیں، میں اوہناں نوں بلاواں؟ ہاں، بلا لیا۔ ہاں جی۔ ہاں، بلا لیا۔ بلا لیا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ پرچی چیک کرو کہ بابے ہوراں نوں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بابے ہی ہوراں نوں۔ چلو ٹھیک اے، تہانوں ملا دینے آں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ چلیے۔ چلیے۔ ٹھیک اے جی۔ آ جاؤ۔ السلام علیکم بابا جی، کی حال اے تہاڈا؟ خیر بابے، ہور سنا؟ بس ٹھیک بابا جی۔ بابا جی، تہاڈا ناں سنیا تے میں آکھیا بابے ہوراں کول ہو آویے۔ دم کرنے آں، انج کر کہ جیہڑا اے نا سجا ہتھ تیرا، ہاں جی۔ اپنے متھے تے رکھ۔ میں ہن کرن لگا دم، ٹھیک اے؟ ٹھیک ہو۔ انشاءاللہ تینوں شفا ملے گی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابے کڑے شاہ نوں ملنا اے۔ میں چلو ملا دینے آں تہانوں۔ کتھوں آئے جے؟ میں آیا جی لاہوروں۔ اچھا، کی مسئلہ جی تہانوں؟ میں نا یار پیپر دینا تے فیل ہو جانا۔ اچھا۔ مینوں کوئی چیزاں یاد نہیں رہندیاں۔ ٹھیک اے۔ ناں کی اے تہاڈا؟ سلمان۔ اچھا۔ چلو تہانوں پرچی دینے آں، ملا دینے آں تہانوں۔ ٹھیک اے۔ اے لو۔ ایندا کی ہدیہ ہدیہ؟ 100 روپیہ دے دیو۔ آ چلو اوتھے بہو، بابے نال ملا دینے آں تہانوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچے، بابے کڑے شاہ۔ میرا ڈھڈ پیڑ لاندی۔ پیڑ لاندی اے؟ اچھا، کی ناں اے تیرا؟ احمد۔ احمد، کتھوں آیا؟ میں آیا اوکاڑے۔ اچھا، بابے دے بارے کیویں، کتھوں سنیا؟ میں یار اک 95 دے وچوں آ، اوہ آہندا۔ اچھا۔ کہ اوہدے کول جائیے، پریشانی دور۔ ٹھیک اے۔ پریشانی تاں بابے ہوراں نے ویسے ہی دور کر دیندے نیں، بابے ہوری پہنچے۔ اور چلو ٹھیک اے، تینوں پرچی دے دینے آں تے چلے جاویں۔ ٹھیک اے۔ ہاں۔ ہدیہ لیا، ہدیہ لیندا ای؟ ہاں جی۔ چلو اوتھے رکھ دے، ہدیہ کیہڑا ای اے؟ 1000 روپیہ۔ اے لے۔ آ سدھا چلا جا، اوتھے بہہ جا، کتھے اگلا مرید بیٹھا۔ تیرے تے سایہ۔ ہاں جی۔ تیرے سایہ دور کرنا پوسے۔ ٹھیک اے بابا جی۔ ہاں، تے ایتھے لمے ہو جاؤ۔ ٹھیک اے بابا جی، لمے ہو جاؤ۔ اٹھ جا، اٹھ جا، اٹھ جا، اٹھ جا۔ پھڑ لے، پھڑ لے، اٹھ جا، اینوں پھڑ لے۔ اٹھ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کھڑے شاہ نوں ملنا۔ کھڑے شاہ نوں ملنا؟ کتھوں آئے ہو؟ ایہہ چنیوٹ چوں۔ چنیوٹ چوں۔ کنے دسیا تہانوں؟ اوکاڑے چیک کراندا، اس نے دسیا۔ اچھا، اوکاڑے والے بندے پہلے ہی ایتھے آئے ہن، دو تن مرید آئے۔ اچھا، کی مسئلہ تہانوں؟ میری کھوتی دو بچے دیندی، تیجا نہیں دیندی۔ چل پھٹے منہ تیرا، کھوتی دو تن بچے دیندی، ایویں منہ چک کے آ جاندے آ۔ کھوتی دا کوئی علاج ہوندا ہے، کوئی دم ہوندا ہے؟ کجھ کرو۔ بابے تینوں چپیڑاں مارنیاں تیرے منہ تے۔ ہور مسئلہ دس کوئی آہدا ہے تاں۔ کھوتی بچے دیندی ہے، کھوتی۔ میرے تو پیڑ ڈھڈے رہندی ہے۔ چلو ایہہ مسئلہ ہوندا ہے، ایہدا دم ہوندا، توں پتہ نہیں کیہڑے چکراں چ پیا، کھوتی بچے دیندی ہے۔ کوئی بندیاں والی گل ہے تہاڈے چ کہ نہیں؟ چبل انسان۔ چلو تہانوں پرچی دے دینا، ڈھڈ دے پیڑ دی دم کرا لے انہاں۔ فیس لینی؟ فیس رکھ دے ایتھے۔ پرچی تہانوں دے دینا۔ او توں بابے نال مل لوے۔ آ اوتھے چلا جا، مرید بیٹھے، اوتھے بہہ جا۔ بابا جی، مرید بیٹھے رہے، انہاں سد لیاواں؟ بلا لیا، جلدی کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پہلے میں آیا۔ نہیں، میں آیا، پہلے میں آیا۔ ویکھ لو۔ جھولا پاون دی کوئی ضرورت نہیں، میں پرچی ویکھ لئی۔ ویکھ لو۔ ہاں جی، ہاں جی، پہلا نمبر تیرا ہی ہے۔ میری پرچی چیک کر لے۔ السلام علیکم بابا جی، بابا جی۔ ہاں بچہ، کی مسئلہ ہے؟ بابا جی، کیہڑی شے میں نہ پڑھاں، او وی مینوں یاد ہو جاوے، ایسا کوئی دم کرو۔ میں ساری رات پڑھنا، کوئی شے یاد نہیں ہوندی۔ او بچہ، جیہڑی توں نہ پڑھسیں، او تینوں کیویں یاد ہوسیں؟ آ متار چا لیا۔ تینوں نیا دم۔ ٹھیک کر دے۔ صحیح ہے۔ ہاں جی۔ تے نال اک دساں گے وظیفہ۔ ٹھیک۔ جس ٹائم پیپر دینا ہے نا، ہاں جی۔ ایہہ نال پڑھدا رہویں، یاد رکھیں۔ ٹھیک ہو گیا۔ صحیح ہے؟ صحیح ہے۔ ہاں۔ دم ہو گیا تینوں، انشاءاللہ جیہڑا تیرا ذہن صحیح ہن ہو جاسی، یاد رہسی ہر شے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہور کوئی مسئلہ؟ نہیں، نہیں، بس۔ کوئی مسئلہ نہیں؟ نہیں۔ چلو ٹھیک۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ حالا کوئی ہور ہی بیٹھا ہے تاں۔ ہاں، پھر جانا ہی ہے کسے کم۔ ہاں جی، ہاں جی، دوسرا نمبر تیرا ہی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ جی بچہ۔ میرے ڈھڈ چ پیڑ رہندی ہے۔ ڈھڈ چ پیڑ رہندی ہے؟ جی۔ کی کھادا پیتا ہے؟ میں مکی کی روٹی کھادی۔ مکی کی روٹی؟ اج کھادی ہے؟ ہاں جی۔ صحیح۔ کنی دیر ہو گئی ہے پیڑ ہوندی پئی نوں؟ کوئی آرام آیا ہے؟ ہاں جی۔ اچھا، صحیح ہو گیا۔ مڑ کدے درا شرا ہووے، بابے نوں مل لویں۔ کیہڑے بابے نوں ملسیں؟ بابے کھڑے شاہ۔ ہاں، صحیح ہو گیا۔ کھڑے شاہ اپنا ناں ہے، جا سکنا ہے۔ آ جا، آ جا، بابا جی مصروف ہے۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم۔ بابا جی، میں آیا، میری کھوتی نا ہر سال دو بچے دیندی ہے، تیسرا نہیں دیندی، تے آ کے خلیفہ ہے تیرا۔ ہاں۔ او میں نال بحث کرن لگا، میری بانہہ وی پیڑ آندی ہے۔ ایندا کوئی دم کر دے۔ خلیفہ کی آہندا ہے؟ او آہندا کہ ایہو جیہا اساں کدے دم کیتا ہی نہیں ہے۔ کی مسئلہ تیرا؟ اے بانہہ نوں پیڑ ہے۔ نہیں، کھوتی والا کی مسئلہ ہے؟ ہر سال دو بچے دیندے، تیسرا نہیں دیندے۔ تیسرا نہیں دیندے؟ ہاں۔ او کھوتی ہے کہ کائی ہور بلا ہے؟ کتے کو بچے دیوے، دوویں بڑے ہوندے نے۔ بابا جی، تسی دعا کر دیو۔ چلو، دعا کرنے آں، تے بانہہ نوں کی مسئلہ ہے؟ اج توں پیڑ ہے، اگے دوائیاں لئیاں نے، نہیں ہے سر۔ اچھا، کی ڈگیا ہے، کی سٹ سٹ لگی، کی ایتھے لگا ہے؟ بریک لگی ہے۔ بریک لگی ہے؟ ہاں جی، بھجا جاندا سی، ڈگا تے بانہہ ہیٹھ آ گئی۔ اے پتر، ایندے لیدر نویں پوا جے بریک لگی ہے تاں۔ وکھا کھاں بانہہ۔ ایتھوں درد ہوندی ہے؟ ہاں جی۔ چلو دم کر دینے آں، انشاءاللہ جیہڑا ہے نا ٹھیک ہو جاسے۔ دم کرنے آں، ٹھیک ہو جاسے۔ مستی تھوڑی کیتی کرو نا۔ دوآ ہتھ ایتھے رکھ لا سر تے۔ ایتھے۔ دم کر رہے آں۔ تیل چا بچہ، تیل چا۔ لایا، تیل لایا بچہ، تیل لایا۔ اور بوتل۔ چل ٹھیک ہے، ایتھے بانہہ رکھ، تیل تینوں دم کر دینے آں، ٹھیک ہے؟ تے ہر روز دن وچ کنی مرتبہ؟ تن دفعہ استعمال کرنا ہے، اتے مالش ماڑی ماڑی کرنی ہے، ٹھیک ہے؟ ہاں۔ میں دم کر دتا ہے۔ اے ہر روز بازو تے لانا ہے جتھوں درد کردی ہے، ٹھیک ہے؟ تے آ تیری کھوتی واسطے پڑی ہے، ایہ اوہنوں کھوا دیویں، ٹھیک ہے؟ اورے آ چھوٹے، اورے آ۔ کی بابے ہوراں دم دم کیتا تینوں؟ جی۔ کیویں دم کیتے نے؟ انہاں آکھیا بھئی نا، اے سال تن بچے ہوسن۔ او پھٹے منہ تیرا، بکواس کیتی جانا کو۔ اے بابے ہوری بعد تھانوں اعتراض دیندے آ۔ چل جی، دفع ہو جا۔ چل دربار چوں باہر نکل۔ چل۔ بے غیرت نہ ہوندا تے۔ چل دفع ہو جا۔ پتہ نہیں کداں کداں دے جانور آ جاندے ایتھے۔ لو جی بابا جی، اج دادی آئے ہوئے جی۔ بابا یار، او بندے پتہ نہیں کیوں کیوں جے آ جاندے نے۔ ایہ آندے نے۔ یار، ہن کھوتی والا کوئی کم ہوندا یار۔ بھائی یار، ایتھے مڑ ہر بندے دا آس۔ نہیں، میں تے اوہنوں چپیڑاں مار دتیاں بابا۔ تے خالی مڑ کسے نوں ہی نہیں موڑنا ہے۔ نہیں یار بابا جی، پتہ ہے بعد گلے چ پا دے۔ گلاں کردے نے بھئی ایہ کھوتیاں دا دم کردے نے اوراں پراں۔ پتہ ہے کی چکر ہے؟ ایہو جے بندے نے بھجا بھجو دتا، میں تے آون نہیں دینا اگے توں ایتھے۔ ٹھیک ہے نا، میں تے چپیڑاں مارنیاں۔ کٹی انہاں دے۔ ٹھیک ہے۔ ہاں۔